اک دن میں پروگرام توں واپس آیا، رات دے 2:30 وجے سن۔ اوہ بیل آئی، میں فون ویکھیا تے اوہ میں چکیا فون، میں کہیا خیر ہووے سہی ایس ویلے۔ اگوں کوئی بی بی پئی بولدی سی، "السلام علیکم۔" میں کہیا، "جی وعلیکم السلام۔ ایہہ تساں کیہدے نال گل کرنی؟" میں کہیا، "باجی، فون تساں کیتا، تسی دسو کیہدے نال گل کرنی؟" "ایہہ نہیں، تسی دسو گل کیہدے نال کرنی؟" میں کہیا، "باجی، مینوں پتا ای نہیں تسی کون او، نالے فون تساں کیتا اے، مینوں کی پتا تساں کیہدے نال گل کرنی اے؟" "نہیں، مینوں دسو تساں گل کیہدے نال کرنی؟" اوہ میں فون کٹ چھڈیا۔ فیر فون آ گیا، میں فیر چکیا، میں کہیا، "ہاں جی۔" "ایہہ تساں دسیا نہیں تساں گل کیہدے نال کرنی؟" میں کہیا، "کیسی بات؟" اوہ موبائل سائلنٹ تے کر کے میں رکھ چھڈیا۔ چلو کپڑے شپڑے بدلے، ہاں جی، میں چلو جھٹ اکھ لا لاں، اگوں فجر the time ہو جانا۔ اوہ میں نا ایہہ کپڑے شپڑے بدلے، منہ دھوندیاں اوہ جھٹ نا کوئی 10-15 منٹ لگ گئے۔ اوہ 15 منٹاں بعد فیر میں فون پھڑیا نا، سائلنٹ کیتا سی نا، فیر فون پیا آوے۔ میں فون چکیا تے فیر اوسے be be the phone, "ایہہ تساں دسیا نہیں، تساں گل کیہدے نال کرنی؟" میں کہیا، کڈی ویہلی ترین عورت اے کہ رات دے 2:30، 3 the time ہویا، ہاں جی، تے اینے 15 منٹاں دے وچ اوہنے کنیاں کالاں وی کر چھڈیاں تے باز وی نہیں۔ یعنی ایس طرح نا بلا وجہ، بے مقصدا۔ مینوں اک بی بی نے فون کیتا، ہو گئے نیں کوئی 2 سال، "ایہہ میرے ناں دی اک، میرے واسطے اک ویڈیو بنا دیو۔" میں کہیا، "ویڈیو چ کی آکھنا؟ نالے میں تہانوں جاندا نہیں، اپنا تعارف کراؤ۔" "ایہہ نہیں، تسی ویڈیو بنا دیو۔" میں کہیا، "ویڈیو کاہدی بنا دیاں، کی آکھنا؟" "ایہہ ویڈیو چ صرف تساں اینا آکھنا، شکیل ایسا نہیں کرتے۔" میں کہیا، مینوں پتا ای نہیں توں کون اے، شکیل کون اے، شکیل نے تیرے نال کی کیتا اے، توں شکیل نال کی کیتا اے؟ میری بھین، مینوں پتا ای نہیں تسی ہے کون۔ اگوں آہندی اے، "ویڈیو تے بڑی حلیمی دے نال بولدے او تے ایہہ رویہ نہیں سانوں اچھا لگا۔" اگلے دن اوہ کمنٹاں دے وچ، پتا نہیں کس ناں دی I D سی، مینوں بلاک کرنا پیا۔ کمنٹاں دے وچ، "ایہہ ویڈیو دے وچ جیسا نظر آؤندا ویسا حقیقت دے وچ تے نہیں۔ ہیں، اونج تے بڑیاں چنگیاں گلاں کردا، کسے دا کم ہووے تے کم نہیں ایہہ کردا۔" مطلب کہن دا مقصد ایہہ وے کہ بے وجہ، بے مقصد، فضول۔ اوہ اس توں بعد نا میں ویڈیو بنانی ای، مطلب کسے دے ناں لے کے ویڈیو۔ اج وی کئی دوست میسج پئے کرن گے، کالاں پئے کرن گے، کمنٹاں چ پئے آکھن گے، "ساڈے ناں دی ویڈیو بنا دیو، ایہہ جی برتھ ڈے the video بنا دیو، ساڈے ناں دا شعر بول دیو۔" میں بالکل اس چیز توں اونج ای کنارہ کر، میں کسے ناں دی ویڈیو بناندا ای نہیں۔ اوہ مینوں اک واری فون آ گیا اک بندے دا، "ایہہ جی میرا فلانا پنڈ اے، ایہہ میرا ناں اے تے میرے ناں دی اک سوہنی جیہی ویڈیو بنا دیو۔" اوہ میں بڑے موتی پرو کے، چودھری فلانا، عزت مآب، فلاں، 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 فلاں۔ اوہ میں جناب عالی اوہدے موتی پرو کے نا تے ویڈیو بنا کے اوہنوں سینڈ کیتی۔ اوہنے سٹیٹساں تے وی لائی، ٹک ٹاک تے وی چاڑھی، فیس بک سٹوری وی لائی، ہاں جی، کہ مطلب وی ایہہ ویکھو جی اویس گھمن نے میرے واسطے ویڈیو بنائی۔ اوہنے اپڈیٹ کر دتی۔ اوہدے پنڈوں اک بندے نے مینوں 15 دناں بعد فون کیتا۔ اوہنے آکھیا، "اویس بھائی، السلام علیکم، کی حال؟" میں کہیا، "جی اللہ دا شکر۔" اوہنے آکھیا، "ایس بندے نوں جاندے او؟" میں کہیا، "یار، جاندا تے نہیں، تے اونج میں ویڈیو بنائی سی۔" اوہنے آکھیا، "میں جاننا، میرے پنڈ دا، انتہائی گھٹیا ترین کردار دا۔" یعنی کہ اوہنے ایسے لفظ بولے، میں ویڈیو چ دس نہیں سکدا۔ اوہنے آکھیا، "اگر تسی ویریفیکیشن کرو، جے اوہ بندہ ایسا نہ نکلیا تے جیہڑیاں گلاں میں اوہدے واسطے کیتیاں نیں نا، اوہ گلاں سمجھو تسی کہ فیر میرے تے تسی اوہ لاگو کر چھڈیو۔" چلو، 6 مہینے لنگھے تے اتوار والے دن پروہنے ملن واسطے آ گئے۔ تہانوں پتا اج اتوار اے، 18 مئی سن 2025۔ ہاں جی، اتوار والے دن پروہنے آؤندے نیں نا، تے اوہ پروہنے آ گئے تے اوسے پنڈ دے آ گئے۔ میں اوہناں نوں پچھیا، میں کہیا، "تہاڈے پنڈ دا ایس ناں دا بندہ اے؟" آہندے نیں، "تساں اوہدے نال ویڈیو وی بنائی سی۔" میں بنائی۔ میں کہیا، "کیسا بندہ اے؟" اوہی گل جیہڑی فون تے بندے دسی سی نا، اوہنے آکھیا اوہ ایسا بندہ اے۔ باقی بہتیاں گلاں رہن دیو، اونج ایہہ گل۔ اس توں بعد میں جیہنوں جاندا نہیں، پچھاندا نہیں، کوئی ملے نہ، فون دے اتے ہزار واری وی آکھے، میں ویڈیو نہیں کسے دے ناں دی بناندا۔ باقی اوہ گل پئے کرنے ہاں، ایڈے ویہلے، ایڈے، یعنی کہ اپنا ٹائم ضائع، اگلے دا وی ٹائم ضائع۔ سو سمجھنا چاہیدا کہ مطلب جے اسی ویہلے آں تے اگلا وی ہر ویلے ویہلا تے نہیں ہوندا۔ فیر فون کر کے پئے آکھن گے، "ہاں، اسی تینوں فون کرنے آں تینوں محبت واسطے، توں اگوں فون نہیں چکدا، ایڈا توں نواب۔" او بھائی، کتے لیٹرین چ بندہ بیٹھا ہوندا اے، یا کتے ستا ہوندا اے، یا کتے نماز چ ہوندا اے، یا کتے جنازے چ ہوندا اے۔ ضروری تے نہیں کہ ہر وقت بندہ فون ہتھ دے وچ ویہندا ہوندا کہ جدوں تہاڈا فون آؤنا اے، فوری چک لینا اے۔ سو جے کتے میسج the late reply ہوئے یا کال نہ چکی جائے تے ایہہ سمجھیا کرو کہ اگلا بندہ وی کتے نہ کتے پھسیا ہونا اے، مصروف ہونا اے۔ جے گل چنگی لگی ہووے تے کمنٹ دے وچ اپنی رائے دا اظہار ضرور کریو۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اپنا بڑا سارا خیال رکھیو۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔